بہت بڑے آدمی ہو گئے ہو دیو۔ ایہہ میرے مولا دا کرم۔ دس کی مقابلہ اے جھوٹ دا تے خچ دا۔ گرو سالو گرو، ڈگو سالیو ڈگو، مگر ڈگو تو ایسے گرو جو سندر کی طرح، جو پروت سے گر کر بھی اپنی سندرتا کھونے نہیں دیتا۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ چل، کی جھوکا ماریا؟ یار، ایہہ جیہڑیاں فرید فلماں دے وچ ہیروئناں ہوندیاں نیں، شریف گھر دیاں ہوندیاں نیں ہیروئناں۔ جی، جی۔ مطلب لائک زیادہ تر۔ اونج تے کئیاں نوں مطلب اوہ کوئی طوائف ہوندی فلان، اوہناں وی پیار ہوندا، لیکن اک نارمل سکول جا رہیاں، ایتھے کتاباں رکھیاں نیں، ٹھیک اے، ماڑا جیہا کسے نے کہیا، "یہ مجھے چھیڑتا ہے، مجھے دیکھتا ہے" ٹائپ، ہیروئناں نوں پیار ہو جاندا وا۔ پہلا ای گانا اس قسم دا بارش چ کر رہیاں ہوندیاں اوہدے نال۔ شریف لڑکی۔ مطلب؟ مطلب کہ یار، دوہرا معیار کہہ رہے نیں نا۔ انڈین فلماں، پاکستانی فلماں ویکھ لے، ہیروئن اک سکول پڑھدی آ، کالج پڑھدی آ، سلجھے گھر۔ شریف آ، سلجھے گھر دی آ، ڈبہ انج کر کے لیا وا، یا جا وی رہی آ تے کتاباں انج پھڑ کے، گھر وی مطلب کہ بئی ماڑا جیہا کوئی ویکھے وی تے اوہدی وی شکایت، آ کے رون لگ پیندی، "ماما، آج پھر غنڈے نے مجھے چھیڑا ہے" ٹائپ، ہے نا؟ تے غیرت مند وی جیویں پری، تے ہن ہیرو نال پیار ہو گیا، تے ہیرو نال پیار ہو گیا تے اوہنے سکولوں ای گڈی تے بہائی آ تے باغاں چ لے گیا، تے اوتھے اس قسم دا ڈانس تے گانا کر رہی ہوندی اے کہ بندہ کہندا اوہی اے جیہڑی 15 منٹ پہلے کہندی سی، "ماما، مجھے غنڈوں نے چھیڑا ہے۔" میرے حساب نال اوہ ہوندی اوہی آ، اوہنوں رول اوہ دتا جاندا وی توں تھوڑی دیر لئی۔ نہیں، نہیں، اوہ ڈر وا، حیا وا جیہڑا کالجوں، تے اوہ جذبہ وا۔ جیہڑا گانا وا نا، اوہ جذبہ وا۔ نہیں، نہیں، ٹھیک اے بئی پیار وی ہو گیا، لیکن فیر وی کوئی تھوڑی ہوندی اے۔ ہاں، بالکل صحیح گل آ۔ لیکن ایتھے کوئی نہیں۔ ایتھے پہلا ای گانا، چھپ گئے تارے نظار، بارش ہو رہی اے، نظام، ہر چیز۔ استاد جی۔ تے انج گانا مکا وا تے صبح فیر اوہنے کہنا، مما، غنڈے پے گئے۔ راہل، آج پھر مجھے غنڈوں نے چھیڑا ہے۔ لیکن گانا بہت وڈا۔ ہاں۔ اک سوال پچھنا چاہنا واں کہ ہیرو اور ہیروئن ہمیشہ خوبصورت ای کیوں رکھیا جاندا؟ یعنی کہ نہیں، توں شتروگھن صاحب نہیں ویکھے؟ نہیں، مطلب، اوہ تے نارمل نیں۔ ونود کھنہ صاحب نہیں ویکھے؟ دو تن نیں۔ امیتابھ بچن صاحب نہیں ویکھے؟ ہاں۔ خوبصورت کہندے نیں، مطلب کہہ لو بئی تسیں ایہدے لئی ہتھ کر دیو۔ آدتیہ پنچولی نوں۔ جداں جے آ۔ ایہہ کون نیں؟ جیہڑا نام لیا۔ آدتیہ پنچولی۔ ایہہ کی کم کردا؟ آدتیہ پنچولی کے پیچھے کیا ہے؟ خوبصورت کہندے نیں سیف علی خان۔ ہاں۔ عامر خان۔ عامر خان۔ ہن میں تینوں دسدا واں، خوبصورت کہندے کیہنوں فلم چ۔ مائیک ہوندا نا جیہڑا آڈیو دا۔ ہاں جی۔ آڈیو دے وچ مائیک جیہدی آواز نوں قبول لوے، باہر بولے گا تے توں کہے گا، "اوئے، ایہنے گاؤنا۔" مائیک دنیا ای بدل دیندا آواز دی۔ سیم ایداں ای تہاڈا چہرہ ہوندا وا کیمرے دا۔ جیہنوں قبول۔ جیہنوں کیمرہ قبول لوے۔ سمجھ آ رہی گل؟ بالکل صحیح۔ نانا پاٹیکر۔ او، نواز۔ قبولیا نہیں اوہنے؟ صحیح ہے۔ سمجھ آ نا؟ جیہنوں کیمرہ قبول لوے نا، جیویں مینوں قبول لیندا کیمرہ، اک مثال آ۔ چلو جی۔ قبول۔ ایہنوں فضول لیندا۔ نہیں، تہاڈے حساب نال ایہہ فلمی فیس۔ تینوں وی قبولیت ای کردا کیمرہ تیری وی۔ نہیں، اوہ تے اک سوال اچھا وا جے، مطلب ہن سوہنے، وین ڈیزل آ، اک گل دساں۔ سوہنے دا نہیں رولا ہوندا، سوہنے دا رولا نہیں ہوندا۔ ایہہ کیمرہ جیہنوں، کیمرے چ جیہدا فیس آ جاوے۔ سر، ایہہ تاں ٹیکنیکل لحاظ نال۔ نہیں، ایہدا لحاظ اک ہور آ۔ تہاڈے ایکسپریشن جیہڑے ہوندے نیں نا، اوہ کیمرہ بہت نوٹ کردا۔ جو امیتابھ صاحب جدوں نویں آئے سی، مطلب کوئی بہت سوہنا ہیرو نہیں سی کہندے ایہنوں۔ نہیں، نہیں، ککھ وی نہیں سی۔ سوہنا ہیرو، چاکلیٹ ہیرو، فلانا ہیرو، ڈھینگڑا۔ دھرمیندر صاحب سوہنے سی۔ ہاں جی، وحید مراد صاحب سوہنے سی۔ دھرمیندر صاحب تے نقش نین انج گھڑے سی بئی توبہ۔ ہن راجیش کھنہ صاحب، ٹھیک اے، امیتابھ بچن صاحب، ونود کھنہ صاحب، شتروگھن صاحب، مطلب ایہہ تسیں ایہہ نہیں کہہ سکدے کہ جینوئن خوبصورت ہیرو سی۔ خوبصورت کئی اینے خوبصورت، چٹا رنگ، بلیاں اکھاں، کیمرے دے اگے جچدے ای نہیں۔ رنبیر کپور سوہنا استاد جی۔ رنبیر کپور۔ نہیں، جیہڑے شتروگھن سنہا صاحب، اوہ بڑے خوبصورت۔ شتروگھن نہیں، شتروگھن۔ شتروگھن۔ گنج نہیں یار۔ شتروگھن۔ شتروگھن۔ اوہ نا اک دسیا رپورٹ سی، اوہدے وچ دس رہے سی کہ شتروگھن صاحب دی کوئی فلم آئی تے لوکاں نوں اینے کو کریز ہویا، لوکی اینے فین ہو گئے بندے۔ اک گاؤں سی، پنڈ سی، اوہناں نے اپنیاں ایہہ وراچھاں دے وچ نا کٹ لا لئے۔ ہاں، مطلب ایہہ کہ اوہ کیمرا سٹائل ہوندا نا، اک سٹائل ہوندا، جیویں دیو آنند صاحب دا سٹائل سی، راجیش کھنہ صاحب دا گانے ایکٹنگ دا اک سٹائل سی، اوہ اوکے ہو جاندا وا۔ ایہہ چیز سی اوہناں دی، ایہہ اوہ۔ نہیں، نہیں، ایہہ اوہ تاں رجنی کانت سیگا۔ اچھا، ایہہ سوناکشی آپی دے والد صاحب دی؟ ہاں جی، ہاں جی، آپی۔ ہاں جی، سوناکشی۔ ہاں جی، اوہ سلمان خان صاحب وی اوہ بیمار ہوئے۔ کی ہویا اوہناں نوں؟ اوہ داخل ہوئے، اوہ کمزوری ٹائپ اوہناں نوں، جرکان دا پتا نہیں کاہدی۔ درجن کیلے لے کے۔ درجن کیلے تے ویسے فواڑ آتی۔ نہیں، نہیں، کھوا، ایشوریہ رائے صاحب گئے سی، پتا نہیں۔ ایشوریہ رائے صاحب۔ استاد جی، سیانی عمر دے ہیرو زیادہ پاکستان چ ہے، سلطان راہی صاحب، لالا سدھیر۔ لالا ادیب، سدھیر، ایہہ سارے سیانے سی۔ 50 سال دے۔ تے ہن جیہڑے عامر خان صاحب آ رہے۔ اکشے۔ 60۔ سلیم سیٹھی۔ 59 ایج سی۔ میں اک انٹرویو چ عامر خان صاحب دی، دل کرے 3 سال پرانا انٹرویو ہووے۔ لیکن فٹنس رکھدے نا استاد جی۔ اس طرح جے سوہنے ولوں ویکھو، سلطان راہی صاحب، ٹھیک ہے جی، اوہ رنگیلا صاحب، اوہ وی ہیرو ہے۔ رنگیلا صاحب۔ رنگیلا صاحب ہیرو۔ سب توں سوہنیا، ہائے وے من موہنیا، اوہناں تے گانا پکچر آیا۔ یار، جانی لیور صاحب وی ہیرو ہے اک فلم چ۔ او یار، اوہ ہور تھیم آ فلماں دا۔ ہیرو اوہ آؤندے نیں اک جیہڑی ہور، استاد جی، when diesel, when ڈیم، ایہہ جیہڑے راک ہوئے، ایہہ اوہ، ایہناں دی، انگلش لوکاں دی نہیں خوبصورتی نال۔ نہیں، نہیں، اوہ نہیں دیکھدے۔ اوہ کہندے نیں ایکولائزر والا ویکھیا؟ ایکولائزر فلم ویکھ، اوئے ہوئے۔ اوہ چ جیہڑا اوہ ہیرو آ، اوہ کوئی خوبصورت آ؟ لیکن استاد جی، ایسا ایکسپریشن اوہدے فیس تے، بئی جڈی مرضی ٹینشن آ، جڈا مرضی لڑائی دا ماحول آ، جنے مرضی قتل و غارت ہو رہی آ، اس بندے دے فیس ایکسپریشن اونج ہی نیں سٹل۔ اچھا جی۔ ریلیکس والے۔ سپاٹ۔ پتھر۔ تھوڑا جیہا ایہہ کیتا ہوندا بس، کٹی جا رہیا، مار وی انج رہیا۔ باہواں وی انج توڑی جا رہیا، مطلب ایزی آ۔ اوئے ایکولائزر ویکھ فلم، دو تن پارٹ نیں اوہدے۔ تہاڈے حساب نال میں ہن انگلش فلماں the adjustment ہووے گی کہ پنجابی کہ ہندی؟ تامل، تامل۔ اوہ زبان ہلے پیدا کرنی ہے جیہدے چ تیری فلم بننی ہے۔ ہاں، وے بول تامل۔ موروکو۔ وے بول تامل۔ ہاں۔ نہیں، تہاڈے حساب نال ہن فلماں دا میرا سوال استاد جی بڑا معاشرتی تے بڑا چبھدا ہویا سیگا، تسیں اوہدا دوسرے پہلو دا جواب دے دتا۔ بیسیکلی ایہہ آپ ہیرو والا چاہندا، تینوں درد ہون ڈئی ہے۔ نہیں، اوہناں نے کدی کوجھے بندے نوں نہیں چک کے کہیا، "چل یار، توں اج توں بعد ہیرو آ۔" اوہ نواب الدین صدیقی صاحب۔ نہیں، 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 انج نہیں۔ جیہڑا ڈائریکٹر ہے نا، اوہ کوجھا کوجھا نہیں ویکھدا۔ ہاں۔ ڈائریکٹر انج کر کے دیکھدا وا تے اوہ دیکھدا کہ یار، ایہدا چہرہ ایہہ، ایہدا سٹائل، ایہدا رخ پنا، ایہدی ویکھنی جھاکھنی۔ میرے کردار ورگی۔ ایہدا، نہیں، نہیں، کردار ورگی نہیں، مطلب ایہدا فیس ایکسپریشن دیکھن دے، ایہدیاں اکھاں چ ایہہ ہیرو بنے گا۔ اوہدے چ ایہہ نہیں ہوندا کردار، اوہدے چ ایہہ ہوندا کہ بئی مطلب ایہہ آؤن والا، ایہہ اس قابل ہیگا کہ کیمرے دے اگے لیاندا جائے۔ صحیح۔ بڑے ہیرو ایسے آئے نیں، اکو فلم کیتی، اس توں بعد اوہناں نے کہیا، "ساڈے کول وی غلطی ہو گئی، توں وی ایہی سمجھیں تے نکلو۔" ہاں جی۔ نہیں، ہن لیکن استاد جی، لائک عرفان خان صاحب۔ عرفان خان، اوہ وی اک سٹائل سی اوہناں دا۔ فیورٹ استاد جی میرا۔ استاد جی، اک آ ایہناں نے، سید نور صاحب نے فلم بنائی ہے، جنت مرزا جیہڑی ہے ٹک ٹاکر، کی نام ہے؟ ہاں۔ آہو۔ اوہناں نوں لے کے۔ تے اوہناں نے اپنے انٹرویو چ کہیا کہ میرا زندگی دا سب توں وڈا پچھتاوا ہے کہ میں جنت مرزا نوں لے کے فلم بنائی۔ کیوں؟ اوہ کہندے مینوں پتا ہی نہیں سی کہ اوہ فلم والی آرٹسٹ نہیں ہیگی یا اوہ آرٹسٹ نہیں ہیگی، تے اوہناں نے اوس حساب تے فیر اوہناں نے کہیا، فیر تہانوں ایہہ وی نہیں سی پتا بئی تسیں ایڈے وڈے ڈائریکٹر ہو، تہانوں پتا نہیں لگا۔ پوری فلم کرن توں بعد تسیں ایہہ کہہ رہے ہو بئی مینوں پتا نہیں لگا۔ پیسے دا لینا دینا گھٹ ودھ ہویا نا، اوہنے 1700-1800 روپے۔ نہیں، جدوں ہٹ نہیں نا ہوندی، اودوں ہیروئن تے یا ہیرو تے پا دیندے۔ نہیں، ہن استاد جی نوں ماشاءاللہ دوروں ہی پتا، جج کر لیندے، یار، ایہدی ٹون ٹیمپو اچھی آ، کہ ایہنے گل اچھی کیتی، ایہنوں لے کے آؤ۔ سید نور صاحب نوں ایہہ ہی نہیں پتا لگا، 2، 4، 3، ہفتہ، 2 مہینے اوہناں نال بیٹھے اٹھے رہے، ہن اودوں جتی پواندے۔ نہیں، اوہ میرے نال گل ہوئی ہے نا کہ نہیں، میں ہور حساب چ سی، میں کہیا چلو یار، کوئی مطلب حساب۔ توں اگے توں ایہہ بھیجنی نہیں ہیگی کتے وی، کسے فلم چ، تیرے نال گل ہو گئی نا۔ او چلو مرزا صاحب، غصہ نہ کرو۔ استاد جی، پاکستان چ فلم دے لحاظ نال نا اک ہی بندہ نظر آندا وا جیہڑا لگدا کہ فلم نال۔ شان شاہد۔ کیا بات ہے۔ باقی جاوید شیخ صاحب ہون گے، لیکن شان لگدا وا کہ فلماں والا ہی بھائی ہے۔ لیکن پورا ہیرو، پورا ایکٹر آ۔ ہاں جی۔ پر جی شان صاحب ہونی ریئل کردے نا، اوہ صحیح رہندے۔ جدوں سلطان راہی صاحب نوں وچ لے آؤندے نا، فیر ہالو ریڈ ہو جاندے۔ یار، اوہناں کول اوہناں دی مجبوری ہے یار۔ ایہہ تے گل آ۔ ہاں جی، کم بہت گھٹ کرن دے شان۔ راہی صاحب توں بعد بہت حد تک اوہناں the audience نوں شان صاحب نے مطمئن کیتا۔ اوہدی اکھ تے ایکسپریشن ہی بھائی دے۔ توبہ دا مقام۔ استاد جی، اردو فلماں اوہناں دیاں بہت اچھیاں نیں، جیہڑیاں اوہناں نے آپ ہدایت کاری کیتی، اوہ وی بہت اچھیاں۔ پر اوس حساب دی مشینری نہیں ایتھے۔ نہیں یار، لیکن اوہ بھائی دا کیلیبر وڈا وا۔ ہاں جی۔ اوہنوں کسے انگلش فلم چ آؤنا چاہیدا۔ ہاں، آیا سی۔ خان صاحب نوں نا۔ آیا سی انگلش۔ اوہناں نے اک فلم اپنی انگلش بنا دتی سی۔ ارتھ۔ ارتھ سی۔ ارتھ نہیں سی یار۔ فیر اوہ جیہڑیاں دوجیاں فلماں اوہناں دیاں بن رہیاں سی کوئی دو چار۔ ہاں جی، ہاں جی۔ خدا کے لیے تے اس طرح دیاں اردو جیہڑیاں۔ زرار بنائی سی نا، زرار۔ زرار۔ اوہ بہت اچھی۔ استاد جی، اوہ انگلش مووی آ ساری، ایہناں نے پاکستانی بنائی آ، لیکن اوہ تسیں مووی ویکھنی، اوہ ساری انگلش آ۔ تے شان صاحب اوہدے وچ وی وڈے ہی آئے نیں اوہ۔ یار، کمال اے۔ اک بنائی تیرے پیار میں۔ ہاں، اوہ وی بڑی پرانی۔ بڑی پیاری سی، زارا شیخ سیگی ہیروئن، اوہ بہت اچھی۔ یار، اک محبتاں سچیاں فلم آئی سی۔ ہائے، محبتاں۔ مینوں نہیں سی سمجھ آئی کہ یار اوہ ہیرو کس بیس تے لیا گیا سی۔ اوہ میں دسدا واں، اوہ ارباز خان دا تے خوشبو دا منڈا ای۔ لے۔ ہاں۔ لے ہاں۔ اوہ نہیں اوئے۔ ہاں جی۔ استاد جی۔ اوہ نہیں، میں کرائی مرے۔ میں اوس ادارے جدوں جاب کردا سی۔ محبتاں سچیاں۔ ہاں۔ لے دسیں۔ ساؤنڈ ویو پروڈکشن چ۔ میں تہانوں دسدا نہیں ہوندا۔ اوہدے جیہڑے گانے بنے نیں، اوہ میرے سامنے عطرے صاحب نے بنائے نیں۔ اوہ تاں سکویندر صاحب دے آ۔ اوہ ماما، عطرے صاحب نے بنائے نیں گانے۔ میوزک۔ اچھا، ہے گایا۔ میں تہانوں کئی واری تے گل سنائی اے۔ سکویندر صاحب نے گایا اوہدا۔ عدنان اوہدا ناں ہیرو دا۔ استاد جی، اوہ اچھا، اوہدے گانے کویتا کرشنا مورتی جی نے وی گائے۔ بھائی جان، اوہ ساؤنڈ ویو پروڈکشن اک پروڈکشن ہاؤس سی، اوہناں the company سی۔ اوتھے میں وی جاب کردا سی، عطرے صاحب وی ہوندے سی، جیہڑے اوہناں شہزاد رفیق صاحب ڈائریکٹر سی محبتاں سچیاں دے، اوہ وی اوتھے سی۔ ٹھیک اے نا، فیر اوہدی ڈبنگ میں کروائی اے سٹوڈیو جا کے سارے آرٹسٹاں کول۔ فیر اوہ جیہڑے گانے عطرے صاحب نے بنائے، اوہ مطلب ساڈے سامنے بنے نیں۔ واہ، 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 استاد جی، میرے لئی تے ایہہ بالکل نویں گل، میں نہیں سنی اگے۔ توں نہیں سنی؟ نہیں۔ نہیں، میں وی نہیں سنی یار۔ کلیپ ہونی چاہیدی استاد جی واسطے۔ اوہ استاد جی، تسیں اوتھے سی؟ نہیں، میں تاں جاب کردا سی نا اوس ادارے دے وچ ای۔ اچھا، کلیپ آپ تو۔ نہیں، نہیں۔ میں کہیا پتہ نہیں کتے۔ کلیپ اس لئی اے کہ محبتاں سچیاں والی ٹیم دا حصہ سی، فلم دا باقاعدہ حصہ۔ حصہ وی ایڈا نہیں کتے رہے۔ اوس توں بعد اوہ کمپوزیشناں بن کے تے فیر اوہ انڈیا گئے سی۔ اوتھوں فیر اوہناں نے شریا کول، ہاں، سونو نگم کول گانے ریکارڈ کروا کے فیر واپس آئے۔ کویتا جی کول۔ کویتا جی کول سارے۔ واہ۔ تے اوہ جیہڑی میری غلطی اے، خوشبو تے ارباز خان، اوہ کی چکر؟ اوہ سزا وا۔ نہیں، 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 نہیں۔ اوہناں دا بھئی، اوہ ایہہ منڈا مطلب باہر دا سی، ایہناں دا اوہ سی، اک جس طرح لاہور دے وچ یاسر بروسٹ نیں، ہاں جی، ہاں جی۔ انج دی ایہناں دی کوئی دکان سی تے اوہ روز ای اوہنے چرغا شرغا ایہہ اوہ سارا کجھ لے کے آؤنا۔ تے اوہ ہیرو لے لیا۔ ہاں جی۔ ہن اسیں وی چرغے لے کے جائیے کتے انڈسٹری چ؟ نہیں۔ دھیان نہیں پے رہیا کسے دا نا، ہیرو لک آ جیہڑی فیس تے۔ نہیں یار، نہیں۔ ایہدا دھیان نہیں پے رہیا، کسے نوں کلپ کٹ کے سینڈ کرنی پینی۔ اوہ آ سکدا۔ سر جی، میرے کول نا کجھ ہاں، جے توں اکھیاں دے سامنے۔ نہیں، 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 نہیں۔ استاد جی، اوہ سلامی فلماں چ بن جاوے فیر چوکیدار دے آ۔ اوہ جیہڑے کردے نیں، "خدا کی قسم فرماں روا، ہم نے دروازہ بند نہیں کیا۔" یا تاں اوہ بن جو فرعون دا پکھا لے کے۔ نہیں، نہیں، اوہ توں بنیں نا توں۔ توں۔ نہیں، استاد جی، ذرا ایدھروں دیکھو، ایہہ سائیڈ پوز۔ توں ایداں کر، فلم تہاڈی میں بنا دینا واں۔ ہاں۔ کدوں بناؤنی آ؟ لوکی طعنے مہنے ماری جاندے آ۔ سچ مینوں چیتا آیا، آر ڈی وی بڑیاں چولاں مارنے، اوہ آئی فون کتے آ؟ آئی فون آ رہیا وا۔ ہاں، اوہ میں آن ای آ، دکھاؤنا پیا، مل گیا مینوں۔ آہ تے آ جائے گا، اوہ چ کیہڑی گل آ؟ چلو۔ کسے نے چول ماری اے تے چلو، اچھا، فلم۔ اوہ یار، کاہدی ٹینشن آ، پرے لعنت بھیج۔ چلو۔ سر جی، میں اک سٹوری ویسے سوچی ہوئی۔ لؤ جی۔ فلم بناؤنی تن بندیاں تے۔ کامیڈی پلس ٹریجڈی فلم آ، لیکن اوہدے چ استاد جی لیسن یعنی مورل سٹوری آ کہ تن پاگل خانے، اوہناں پاگل خانے تن پاگل دوڑ آئے 20 سال، 25 سال بعد، کسے نوں 30 سال دا عرصہ ہویا۔ اوہ دل والے نہیں، اجے صاحب دی دل جلے، اوہ توں ادھی وڈھ لئی اوہدے کی۔ نہیں، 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 اوہ نہیں ہیگا یار۔ اچھا جی، تن پاگل دوڑ آئے نیں۔ تن پاگل دوڑ آئے نیں تے اوہناں نے مطلب کہ دنیا تے جیہڑیاں چیزاں ویکھیاں نا، بئی اوہ حیران ہو گئے آ کہ نہ خالص ددھ اے۔ لؤ۔ ایہہ کیہڑا پاگل آ بئی جیہنوں اینی عقل آ بئی دنیا تے؟ توں کہہ بئی خلا چوں آ گئے تن جنے۔ اوہ خلا چوں تے پی کے آیا سی۔ ایتھے ای پھکی فلم آ۔ لؤ جی، ایہہ تن پاگل۔ پاگل نوں کی پتہ، پاگل اینے سائنسدان نیں کہ نہ خالص ددھ آ۔ پاگل صحیح ہو کے نکلے نیں نا۔ ایہہ فلم والا موضوع ای نہیں کہ تن پاگل سن، سن تے لؤ۔ ہیرو ددھ چیک کردا پھرے، ہے ای نہیں۔ فوڈ والے پاگل آ۔ استاد جی، تسیں تے فوڈ انسپکٹر نکلے نیں۔ استاد جی۔ بیٹے، اوہ تیری سٹوری نہیں صحیح۔ ایہہ رکھ۔ لتھی ہو جا بیٹے۔ نہیں، میں، تسیں اوئے واہ، تیرے اندر اک پورا، یقین کر۔ یار، استاد جی، ایہہ اوہی نیں جیہڑا سلطان راہی صاحب دے نال ای اک چکن والا ہوندا سی۔ اوئے بھوا آندی راتیں کوئی نہیں جمیا۔ نہیں، نہیں، جیہڑا کہندا، اوئے۔ نئیں۔ دس دے۔ کہندا، ایہہ میرے نتھاں دے، نک دے نشان مولے نے لایا، میں مولے نوں چھڈنا نئیں۔ کہندا، اوئے نشان مولے دی لت دا نئیں اوئے، ساڈی لت دا اے۔ اوہنے کہیا فیر اوہنے لت لاہ تی، اوہنے کہیا، توں دس لے مینوں۔ نئیں۔ بندہ پچھے توں چپ ای، اوہ ایداں دے۔ ہاں جی۔ او یا فیر سانوں اپنے یار نہ کہہ، یا فیر اپنے اگے کھلون دے۔ لے، مولا جٹ چ۔ ہاں۔ نئیں، ہر فلم چ نا اک کامیڈی اوہناں نے پایا ہیرو دے نال، جیہنے ایہی کہنا، اوئے آ گیا ٹکٹکی۔ ہاں۔ او شیفے بھلوان دی خیر، لا پاوے دا پیالہ جگے بھلوان واسطے۔ اچھا، مطلب اوہ ہیرو دے سر تے جنھے مطلب کھانا پینا سارا، ایویں جا کے پچھوں بازار چ مطلب تعریفاں کری جانیاں اوہدیاں۔ آہو۔ نئیں استاد جی۔ نئیں، نئیں، تو وہ رول کر سکدا اے، دیدی میں نے پریکشا دی تھی، جب تک عطیہ کا انتم سنسکار نہیں ہوگا، میں شرٹ نہیں پہنوں گا۔ آہو، اوہ کر۔ نئیں، عباس رول کر سکدا اوہ۔ ایہہ پچھے کھلو کے، مار منا مار، مار منا۔ استاد جی، مٹھا وی کر سکدا رول، اوہ جیہڑا اوہ ہوندا نئیں نوکر، آن کے دسدا، صاحب جی، دیدی ادھر۔ آہو، آہو۔ نئیں، ایہدا بگا وی اوس بابے ورگا جیہڑا آ کے نا ووٹ پا کے کوئی، حرامیو، میں شیوا کو ووٹ ڈال آیا ہوں، اٹھو نامردو نکلو۔ اوہ بابا جی دا۔ اک ہوندا۔ لے شیوا کو ووٹ ڈال آیا ہوں۔ نکلو نا۔ نئیں استاد جی، ہیرو لک نئیں ہے؟ نئیں، نئیں، ماشاءاللہ۔ ہے آ۔ تے فیر کتے کراؤ کتے۔ کرانا، کرانا۔ توں اوہ ہیرو آ جیہڑا، مطلب، اکثر نئیں کہندے، اوہ ہیرو سائیڈ تے ہو۔ یار، ایہہ اوہ کردار آ جیہڑا فلم چ نا پنڈ چ فل ظلم ہو رہیا تے اک ایہو جیہا مست جیہا بابا کہہ رہیا، کوئی آنے والا ہے جو سب کچھ روک دے گا۔ ہاں۔ ایہو جیہے ہیرو توں سیڈیا ڈبل پیمنٹ لے لین۔ سیڈیے بڑی بڑی پیمنٹ لیندے۔ اوئے، ایہناں نوں پتا ای نئیں ہے۔ استاد جی، ہیرو توں وی بہتی۔ ہیرو توں کی، ساریاں توں بہتی۔ امریش پوری صاحب ہیرو نالوں بہتی پیمنٹ لیندے سی۔ ہاں۔ توں ہن کی بننا، ہیرو کہ ولن؟ تہاڈے، تسیں اک واری اکھاں جیہاں۔ نئیں تے ہن انسان بن۔ دیکھ لیا میں، نئیں، ڈائریکٹر نے، چلو، ادھر آؤ۔ ڈائریکٹر نے اینا کی دیکھنا ہوندا؟ اوہناں نے۔ ڈائریکٹر پورا غور تاں کردا۔ نئیں، نئیں، ڈائریکٹر نے اینا کی دیکھنا ہوندا۔ نئیں، نئیں، ویکھو صحیح ڈائریکٹر صاحب۔ نئیں، نئیں، بس، بس ٹھیک نا، فیر ڈائریکٹر دا ہاسا نکل جاندا فیر بعد چ۔ نئیں قبولیا۔ اچھا جی۔ کیمرا تے بڑی دور اے۔ نئیں، نئیں، فیس مٹھے تیرا جیہڑا نا، تھوڑا ایداں کریں۔ استاد جی، ویکھو ذرا۔ ایہہ دیکھو، تسیں مینوں نا فیس دسنے وی کیہڑا کیہڑا فیس بنا، رومانٹک، سیڈ، سارے بنا کے دکھاؤں میں تہانوں ذرا۔ دسو ذرا۔ رومانٹک ذرا، رومانٹک۔ رومانٹک؟ ہاں۔ رومانٹک ایداں نئیں ہوندا۔ اچھا، ذرا گھبرایا ہویا، گھبرایا۔ نئیں یار، ایہہ کیہڑا؟ ایہہ حیران آ، گھبرایا نئیں۔ اوہ حیران ای، حیران۔ نئیں، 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 حیران ہور ہوندا۔ حیران، اچھا۔ ڈریا ہویا بنا، ڈریا۔ ایہہ حیران آ۔ ہاں۔ گھبرایا، ڈریا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ خوشی آ۔ اچھا، پتا لگا وا کہ بھئی نئیں، نئیں، بس اینا کی پتا لگ گیا۔ نئیں، نئیں، خوشی والا تے۔ ایہہ جیہڑا دسن ڈئے حیران۔ خوشی والا یار۔ حیران ہو۔ تینوں خبر ملی آ کہ بھئی باپ نوں اوہنے باہر چک کے لے گئے نیں کتے۔ کون؟ ولن۔ ہاں۔ پاپا نوں چک کے لے گئے نیں۔ تے اوتھے کی ری ایکٹ کرے گا؟ پاپا چک کے لے گئے؟ توں مینوں کہنا تیرے پاپا چک کے لے گئے۔ اوئے۔ پتا جی۔ تمہارے پتا جی کو اٹھا کے لے گئے۔ اوہ کداں؟ اوہ کیوں؟ نئیں، نئیں، اوہ لے گئے نیں نا، توں اوہدا غصہ کرنا۔ نئیں، اوہناں نے انج کر کے ٹرن آ ویکھ، میں، استاد جی، آ ویکھو، توں مینوں کہیں ذرا۔ میرے پتا جی اوہناں نے کم کرن ڈئے سی۔ آ ذرا توں کہیں ذرا۔ آ کہیں ذرا۔ ہاں۔ بھائی، ہاں؟ تمہارے پتا کو اٹھا کے لے گئے۔ اوئے۔ وہ بڑوے لوگ۔ کون؟ وہ شینے۔ شینے؟ ہاں۔ اچھا۔ تاں میرے نال چل۔ ہیں؟ میں بس، بس، اوکے، اوکے، کٹ۔ یار، کٹ۔ بس کر یار، بس کر۔ استاد جی۔ ایہہ کیہڑا وا لے گئے؟ اوہنے غصے دا اظہار کیتا، اوہنے کہیا کتھے لے گئے؟ تیرے پاپا ہور سی، میرے پاپا دا کم ای اوہناں دے نال کرن۔ چل یار، میں کہندا ہن توں اچھا، اوہنے پاپا اوہناں دے نال ای کم کردے سی، وی اس توں لے گئے، وی اسیں کوئی نئیں، دو دیہاڑیاں لا کے چھڈ جاں گے۔ چلو جی، توں ہن پورا دینا وا ایکٹ۔ چلو۔ راہل، تمہارے اس پتا کو بھی ڈاکو اٹھا کے لے گئے۔ نئیں، اس پتا کی؟ یار، توں اگوں اس پتا کی وی، میں کتے بنڈل لیا بڑھیاں دا۔ فلم بنا لئی ایہناں نے، پوری وی ہو گئی تے شوٹ کری جاندے۔ میں کہیا ایہہ کہندا کتے لگ جاؤگا۔ یار، سیڈ ذرا، استاد جی، ذرا ویکھیو، سیڈ روندیاں ہویاں کہ تیرا بھرا جیہڑا نا خسرا سی تے اوہدے توں ٹرالی لنگھ گئی۔ چل، میں آ کے بتا۔ چل ذرا۔ وہ جو تمہارا چھوٹا بھائی نہیں تھا، لچک والا، اس کا ایکسیڈنٹ ہو گیا۔ لچک والا کتھوں آ گیا یار؟ ایہہ تے پلاسٹک دا بھائی سی۔ یار، انہوں نے کہا نہیں، چلو۔ ڈائریکٹر نے کہا خسرا۔ ہاں۔ چلو۔ ارے، تم یہاں کھڑے ہو؟ تمہارے ڈانسر بھائی کے اوپر سے ٹرالی گزر گئی۔ ہاں، ہاں۔ یار چل اگوں توں، اگلا اپنا ایکشن کرو۔ تم یہاں پر کھڑے ہو، تمہارے ڈانسر بھائی کے اوپر سے ٹرالی گزر گئی ہے۔ نہیں، کہاں ہے وہ؟ ٹرالی کے نیچے۔ او یار، چونک دا ایڈریس سنا۔ یار استاد، تسی ایکٹنگ کرواؤ۔ کہندا یار، چونک the address دسنا۔ تسی کراؤ، نہیں تاں ایدھر رکھاں، ایدھر کرو استاد۔ اوئے، میرے نظر نہیں پے رہی قسمے، ایسا نور اور توبہ۔ کیمرہ۔ نہیں استاد۔ استاد جی، میں ایہنوں سٹوری دسنا، تینوں کڑی چھڈ کے چلی۔ ٹھیک اے، ایئرپورٹ تے توں کھلوتا وا۔ ایدھروں کڑی جیہڑی اے نا، اودھروں بورڈنگ ہون ڈئی اے تے کڑی اودھر چلی آ تے توں اوہنوں کسے طریقے نال روکنا وا تے اوہ والیاں گلاں تے ایکسپریشن تے اوہ ڈائیلاگ بول۔ کڑی مینوں چھڈ کے چلی؟ ہاں، آہ کڑی ہیگی۔ ہتھ۔ ڈائیلاگ کوئی وی نہیں، جا کے جہاز اگے اپنا صافا سٹ دے کہ آہ میرا۔ ایدھر کر۔ ایہہ کڑی اے۔ اوہ کڑی اے۔ اللہ معاف۔ نہیں، نہیں، ایہہ کڑی اے، اک مثال آ تے چلی اے۔ آہ دیکھ لو۔ اوہ چل ذرا زیادہ۔ ایہہ تاں آپ چڑھاؤنا، میں اوہدا پیر پھڑ کے آپ لاہ کے آواں۔ چلو جی۔ جانا جی اوہ۔ ہاں۔ اوکے فیر اللہ۔ یا نکل ہے اللہ تیری۔ نہیں، نہیں یار۔ یار، آہ کڑی آ۔ کڑی۔ ہتھ نہ نا دیکھ توں۔ چل توں گل کر۔ کڑی دبی رہی اے کتے۔ انجلی اوہدا ناں، انجلی۔ کرشمہ کہنا۔ کرشمہ کہنا کہندا۔ کی ناں جی؟ کرشمہ کہنا۔ کرشمہ۔ کرشمہ؟ میری بات سنو، میں تم سے بہت محبت کرتا ہوں، میں تم سے بہت پیار کرتا ہوں، اور میں چاہتا ہوں توں نکل خیر ہے بھائی، توں کون؟ نہیں یار، ایہہ روکی نہیں جان ڈئی۔ اوہ کڑی دی بانہہ تے وال۔ اوہ فیلنگ ہی نہیں آ رہی۔ اوہ بانہہ چیک کرو نا کہ نالے کڈھ کے آئی کرشمہ۔ کرشمہ نے اپنا رسا بالٹی بنایا۔ چلو خیر جی، ایہنے کرنا ہی نہیں استاد جی۔ کرشمہ، تمہاری جیکٹ کی طرح پیلی وہ، جو اوپر سے ڈالتی ہو۔ یار توں سنگھم 2 اے، اوہ جیہڑا ولن ہیگا وا۔ اوکے۔ تے توں کہنا کہ یہ میرا گاؤں ہے، میں باجی راؤ سنگھم۔ اوکے۔ ٹھیک اے، اوہ والا۔ کی کہواں؟ یہ میرا گاؤں ہے اور میں اس گاؤں کا باجی راؤ۔ ڈائیلاگ سیگا کتے، آپ کہتے، مجھے کو آپ کہتے ہیں۔ ہاں، اوہ کریں ذرا، تینوں کہہ داں اک واری۔ میں تمہیں کاٹ کے رکھ دوں گا۔ نہیں، مینوں ڈائیلاگ تاں دے نا۔ یار۔ یہ میرا گاؤں ہے اور میں اس گاؤں کا باجی راؤ سنگھم۔ باجی راؤ۔ سنگھم۔ چلو، ایہدے توں بعد۔ کون ہو تم؟ یہ میرا گاؤں ہے۔ اوئے! جے۔ جے استاد جی، اوہنوں کہو جے نہ کہوے، یہ میرا، یہ۔ ہاں۔ کون ہو تم؟ یہ میرا گاؤں ہے، میں باجی راؤ سنگھم ہوں۔ یہ میرا گاؤں ہے۔ باجی راؤ۔ ہاں، باجی راؤ ہی ہے جی۔ بھاجی پا لا۔ چلو، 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 چلو۔ یہ میرا گاؤں ہے۔ چلو دوبارہ۔ یہ، اور ایہہ وی سٹائل نہیں بھئی یہ میرا گاؤں ہے، ایہہ نہیں، یہ میرا گاؤں ہے۔ ٹھیک ہے۔ موکے والا سنگھم وی آ گیا۔ کون ہو تم؟ یہ میرا گاؤں ہے اور میں باجی راؤ سنگھم۔ یار مٹھے، کی دہشت آنی چاہیے۔ اچھا، دہشت، دہشت۔ استاد جی، فلم ایہناں نے کیتی، شوٹ ہو کے تے تھوڑا جیہا فائٹ کیتی، اوہ نقصان نہیں کردے بوتلاں بوتلاں؟ بعد چ اوہ جیہڑا خرچہ کردا، اوہنوں فون کرن دے، "بھاجی، ایہہ جاز کیش کر آہ بوتل۔" جیہڑا نقصان۔ شیشے ٹٹ گئے۔ اوہ سٹنٹ مین۔ چلو یار، چلو۔ ہاں۔ چلو، کون ہو تم؟ میں سنگھم ہوں، میرا یہ گاؤں ہے۔ ہاں، ہاں، چل۔ صحیح نہیں استاد جی؟ صحیح ہے۔ توں ایداں کہنا، یہ میرا گاؤں ہے۔ اچھا بھاجی، اک منٹ استاد جی، اوہ پاروتی آئی آ۔ توں پاروتی، نہیں، توں شاہ رخ خان، دیوداس۔ گھٹ ہوئے، تاریخ کرنی پینی سارا کچھ۔ توں ایداں نا، آہ مکھی تیرے کولوں لنگھی۔ تے توں انج پھڑ کے کہنا کہ کوئی تمہیں چھوئے مجھے اچھا نہیں لگتا۔ اوکے۔ ٹھیک ہے؟ واہ، واہ، واہ۔ ہاں۔ تاری کرنا پینا سارا۔ ایہہ ہن پاروتی آ تیرے نال۔ میں تے کہندا تاری لا آ پہلاں اندر۔ اوہ مکھی دا ایہنوں کہہ دے، بعد چ کھا وی لیندا ہوندا۔ تاری نہیں کرنا۔ اچھا۔ تاڑی کرنا پینا۔ مکھی پھڑنی آ۔ ہاں، چلو جی۔ کوئی تمہیں چھوئے، یہ مجھے اچھا لگتا۔ اور او بھائی دیویا، آہ کی حرکت ہوئی؟ نہیں۔ تے تھلوں مکھی چکن، اوہ انج پھڑدا، انج پھڑنی، انج۔ ایہہ گندے بندے دی نشانیاں وی آئے مکھی پھڑن۔ مکھی نوں پہلاں پرنم تاں کرو۔ زندہ مکھی پھڑ کے مڑ کے میں یار، اوہ مکھی نہیں پھڑدے، اوہ بھنورا ٹائپ ہوندا۔ اوہی ہوندا، میں مکھی نوں آسان کیتا سی۔ چل ایداں، اوہ میں شاہ رخ خان واں۔ کوئی تمہیں چھوئے مجھے اچھا نہیں لگتا۔ ذرا کک آ لے، ادھر۔ اوکے۔ کوئی تمہیں چھوئے، یہ مجھے تو نہیں لگتا۔ تایا، تایا دیوداس۔ اوئے نہیں۔ ہاں۔ کوئی تمہیں چھوئے مجھے اچھا نہیں لگتا پاروتی۔ اچھا۔ کوئی تمہیں چھوئے یہ مجھے اچھا نہیں لگتا پاروتی، اور میں تمہیں کسی کی ہونے نہیں دوں گا، یہ میرا وعدہ ہے تم سے۔ ہاں، میں کدھر کی کرنا؟ تو وہ ہاں۔ مک گیا۔ پکی جیب چ پا لینا فی الحال۔ بنا لواں، بنا کے۔ ایہدے ماڑا نا مکھی جیب چ پا لے، فیر گل کر لینا۔ وڈی مکھی آ، ہری جیہی۔ یار، اک منٹ، جیب چ پا لے، 2 منٹ۔ پھڑ کے نا۔ پاروتی پھڑ لا۔ ایہہ میری مانتا اے، پھکا مار جی۔ چار ہو گئی تیری۔ پاروتی، میری چون پا کے کھانا چاہیے۔ پاروتی کی تیری چار ہو گئی آ۔ بہت بڑے آدمی ہو گئے ہو دیو، بہت اونچے اونچے ہیں۔ تے تسیں کہنا جی بڑے اونچے اونچے محلوں میں رہنے لگے، بہت بڑے۔ بہت بڑے آدمی ہو گئے ہو دیو۔ ایہہ میرے مولا دا کرم۔ فلم، فلم۔ بڑے بڑے محلوں میں رہنے لگے ہو۔ ہاں۔ بڑی بڑی باتیں، بڑی بڑی گاڑیاں۔ بڑے بڑے گھر، بڑی بڑی گاڑیاں۔ نہیں، ہن واپس لینیاں وا۔ میرے کول تے تیرا خرچہ مل نہیں رہیا۔ پاروتی کہندا تاں میں کتے او یار مٹھے، توں دیو آ، تیرا خرچہ میں ایداں کہندا۔ نہیں، تیری میں ہر تیری ضرورتاں پوری نہیں کرنی۔ توں اگوں کہنا کہ نہیں، ہن تینوں میں کلٹس کڈھا دیواں فیر ٹھیک آ۔ تم بھی تو بہت اچھے خاندان میں بیاہی گئی۔ نہیں، نہیں، ایہنوں کہہ، ایہدا آؤن منہ کر۔ ایں ٹھوڈی توں پھڑ کے نا، ایں منہ کول کرنا ایں کر کے۔ تے کہنا، اتنا غرور، اتنا غرور تو چاند کو بھی نہیں۔ بس۔ اگوں میں آپے سانبھ لوں۔ ہاں، چلو۔ میں کہندا توں ایتھوں ہی سانبھ لا۔ ہتھ لا، ہتھ لا۔ پاروتی، ایہہ چٹے کنے آئے تیری مچھاں چ؟ ایہنوں تاں کچھ کرا نا۔ پاروتی تاں مینوں وی سیانی لگن لگی۔ یار، دیکھ۔ او ویکھ لے، ایہہ گل بنی۔ پیسہ لا یار۔ فلم چ جانا کہ نہیں؟ توں اوہنوں پاروتی سمجھنا، توں اوہنوں دانش نہ نا سمجھ۔ ایہہ نک دے وال اتنا غرور ہے۔ نک دے وال وی تاں نوں مڑے ہوئے پاروتی دے۔ اتنا غرور، ہاں۔ اتنا غرور تو چاند کو بھی نہیں۔ اگوں میں سنبھال۔ اگوں سنبھال لے گا۔ مٹھے، تاڑی کر لا اپنے تے۔ نہیں ہون ڈیا، قسم کوئی نہیں کرن ڈیا۔ پاروتی، منہ پرھ نوں رکھ۔ تے میں کتے داہ نہیں دیکھن ڈیا۔ چل، ایکشن، چل یار۔ پاروتی، ٹھیک، اپنی جگہ توں بالکل ٹھیک۔ نہیں، توں رہن دے میری بھینے، توں اپنی جگہ بہت ٹھیک آ۔ چل، تیرا حساب ہے ہی نہیں۔ بھائی یار، اتنا غرور، اتنا غرور تو چاند کو بھی نہیں۔ ایتھے رکھ پا۔ پاروتی، میں تینوں سونگ پڑھا کے دینی آ۔ توں کچھ نہیں کرنا، پھکا ماریا کرنا، آہ جیہڑا دھماکا آ، ایہہ تیرا جاندا رہوگا۔ میں ہور فلماں چ وی جانا۔ چل۔ ہیرو بہت ہی ہے۔ چل یار، اتنا غرور۔ اتنا غرور۔ اتنا غرور تو چاند کو بھی نہیں۔ چاند کو بھی نہیں ہے۔ اتنا غرور تو چاند کو بھی نہیں۔ اتنا غرور تو چاند کو بھی نہیں ہے۔ کیسے کرتا؟ کیسے کرتا وہ اتنا؟ ٹھہر جا، پہلے انگل چوس۔ یار صحیح، مٹھے، اوہدا لائن سن یار۔ اچھا، چل۔ اتنا غرور۔ کیسے کرتا اتنا غرور؟ اس چاند میں داغ جو ہے۔ ہیں؟ چاند تے چاند اڑ گئی؟ داغ کتھاں؟ داغ؟ ہیگا داغ وچ؟ ہے رولا۔ یار، ہے وا۔ بونس بھیج دواں اوتھے۔ تہاڈی جدوں عزت تے اینے لگ سکدے تے اوہ چاند دا اک ادھا۔ کہندا بونس بھیج دواں اوتھے۔ یار۔ ایہہ چاند والی مائی کول کتے بھانڈا ڈگیا ہونا جیہڑا داغ پے گیا۔ بھاجی۔ او یار، چاند میں داغ ہوتا ہے بھائی۔ اوہ داغ سے مراد یہ کہ دوروں ایداں ہی لگدا۔ ہاں، اوہ دوروں اس طرح ہی لگدا۔ چند تے مائی رہندی آ؟ رہندی اے۔ آشیانہ اپر۔ اوہنوں لے۔ او یار، توں پاروتی دا کچھ کر، پاروتی دا۔ ایہدا میں کی کراں؟ اس چاند میں داغ جو ہے۔ کیسے کرتا وہ اتنا غرور، اس چاند میں داغ جو ہے۔ اوہ جرأت کیویں ہوئی؟ اوئے! نہیں، ہن دے، نہیں۔ واجا، واجا۔ او، میں دے نا۔ کٹ، کٹ، ایکشن، ایکشن، پروڈیوسر صاحب۔ اک سائیاں دی پاروتی دی باری۔ ایکشن صاحب دیو۔ یار، توں وی تے ایداں چپیڑ ماری دی پاروتی دے۔ اوہنے اوہدے اوہ ماردا وا، اوہ جیہڑی زنجیری ٹائپ سی۔ ہاں۔ تے اوہدے ایتھے وجدی آ تے اوہنوں کہندا، "یہ تم نے کیا کیا دیو؟" اوہ کہندا، "اس چاند کی طرح تمہارے چہرے پہ بھی داغ لگا دیا۔" داغ پایا سیگا، لیکن ہن ایہہ توں تے لپیڑا مارتا پورا۔ نہیں، ایہہ پاروتی تاں کوئی چنگی جیہی پاؤ نا۔ یار، توں پے نا، اردو ایہدا گھروں لے آ فیر کوئی۔ اوئے، ٹھہر جا یار۔ مینوں ایہہ لگن ڈیا امداد والے پیسے نال فلم بناؤن ڈئے وی کڈی ماڑی پاروتی۔ ٹھہر جا یار۔ استاد جی، ایہدا منہ ہے ہیروآں والا، توں شکر کر میں ایکسپٹ کرن ڈیا، مرے۔ اوہ معافی دیوے، لگدا پاروتی ہن ڈکا کڈھ کے آئی اے۔ اوہ وی ہیرو۔ چل لے، بہہ جا ایڈی توں کتے۔ پیپ تھلے منگدا بہہ کے، پل تھلے۔ بس کر دے، دیوداس بناندے اوہنوں استاد جی۔ لو جی، ساڈے ہیرو تے۔ آہ قلی نمبر 1 دی ہیروئن پائی اے تسیں۔ توں دیوداس چ کم کرن۔ اوہ نائک چ جدوں گارے چ سارا لبڑ جاندا نا، تینوں اوہ کردار وی نہ ملے۔ یار، ایہہ پتہ اے، میں تہانوں دسدا، ایہہ اردو، ہندی، ایہناں دے وس دی گل نئیں، ایہنوں پنجابی فلم کراؤ کوئی۔ اوہ چلو نا۔ او یار، بہہ جا نی توں ایڈی، اردو میں کر سکدا واں۔ اک شاہ جی، پنجابی دا ڈائیلاگ۔ پنجابی دا کر۔ یار بھا۔ توں زلے شاہ ایں۔ میں نئیں ایہدے نال کم کرنا۔ یار میں وی نئیں، میں تاں بادشاہ، بہت اچھے، تے ایہناں دا میں چند تے جان دی پلاننگ کرن ڈیا۔ جی بس کر دو استاد جی۔ چند توں مینوں یاد آیا، اک دنیا دی کمپنی اے جاپان دی۔ لو جی۔ اوہ ایتھوں چند تکر پوڑی بنان لگی۔ ایہنوں کریے فیر سوال۔ نئیں، نئیں۔ فیر ایہہ للکاردا اے علم دے نال۔ میں تے جینوئن گل۔ پچھلی گل ختم ہو گئی۔ او یار، فلم بن لین دے، گھر والی پوڑی دا خیال کر، ہیں؟ میں صرف کنی چڑھنی پوڑی، کنی کو چڑھے گا کوئی؟ استاد جی، اوہناں نے کہیا 2050 چ اوکے کر داں گے، چڑھن عوام جیویں مرضی۔ کم شروع آ۔ اچھا۔ ایہہ ہو سکدا، ممکن اے ایہہ؟ گوگل کر لیں بھائی، میں کوئی اپنی نئیں استاد جی، ایداں ہو سکدا اینیاں پوڑیاں؟ ایتھے فلم نہ بنن دئیں، کسے دھی پت دا کوئی فیوچر نہ بن جاوے۔ او توں کوئی پہلے اپنا منہ اچھا جی، تسیں زلے شاہ او۔ شان صاحب زلے شاہ کریکٹر۔ ہاں، انج کر کے توں آئی اے مجاجن تے ایہہ تینوں چک کے رات اپنے کول اپنے ڈیرے تے لے گئی۔ مینوں کیہنوں بھائی؟ میں لے گئی؟ آہو۔ مجاجن لے گئی؟ ہن اوہدی جھولی چ سر رکھنا وا۔ اچھا۔ تے توں ایہہ لائن کہنی کہ کل جے توں مینوں روڑی توں نہ چکی داریے تے پورے پنڈ چ بدنام ہو جاندا زلے شاہ۔ روڑی کتھے آ گئی یار؟ روڑی روڑی تے یار۔ او یار، توں روڑی تے شراب پی کے ڈگ پیا سی نا۔ اچھا، پھر ٹھیک۔ الٹیاں نال۔ اوہدی جھولی تے اوہ تینوں چک لیائی سی۔ ہاں، اوہدی جھولی چ سر رکھنا۔ ایہدا ناں کی اے جی؟ داری، داری ایہدا نام۔ اللہ جھوٹ نہ بلائے، داری چوں ٹٹے آنڈے دی سمیل آؤن ڈئی اے۔ ہیرو جان دے، تیرا پردہ رکھیا وا تے اچھا، جھولی چ سر رکھو۔ مینوں ایہہ جھولی وی آئی اے اج۔ آ جا، آ جا۔ یار، کدوں شروع کرنا اے؟ آہو۔ سر، اک سیکنڈ جی، ایکشن۔ یار، داری نوں کہہ میں اپنے ڈائیلاگ بول دیواں واں، ایہہ اپنے حساب نال۔ کیمرہ مین، لائٹ۔ چل جھولی۔ بکواس بند، ایکشن۔ چل کہہ اوہی گل۔ داری، قسم خدا دی، نہ چکر روڑی تے میں پے جاندا۔ توں رہن دے۔ جا، توں روڑی تے مارے کھانا وا، اوتھوں ای تیرے گھر دیاں نے تینوں چکیا۔ اک منٹ داری اے، توں ٹھہر تے جا، اوہنوں لے جا۔ داری مر جاوے، ساری رات میں ایہدی الٹی والی اونترے دیاں قمیضاں دھوندی رہی۔ داری، کتے فلم توں پہلے مٹھا پان مونہہ چ پا لیا کر۔ خبرے کیہڑا کن وگن والا مینوں تسیں دیوداس دے تا۔ آ وے، داری۔ دیوداس نئیں بھاجی، زلے شاہ کریکٹر۔ Character, character. ہاں، چلو جی۔ کھلوتے دی بانی۔ کل رات جے مینوں توں روڑی توں نہ چکدی داریے۔ ایکشن۔ داری، مچھی دا کم وی کردی آ۔ آج تاں دھماکا کتھوں آؤن ڈیا وا داری؟ چل بس، اس توں علاوہ وی کوئی؟ داری نے اگوں دوسر کری جانی۔ داریے سن اک واری، ایہنوں کہن دے، چل ذرا۔ بھاجی میری سنو۔ یار، چلو جی، سکرپٹ۔ روپیہ 100 میرے کول لے لو ودھ، داری بدل لو۔ میں ایہہ لالا داری گھر چھڈ ساڑ کے۔ صرف ایہہ ایگزامپل آ مٹھے، توں ہیرو بننا وا، اوہنے نئیں کہیا بھئی میں ہیروئن بننا وا۔ تسیں کہنا وا کہ کل رات جے روڑی توں نہ توں مینوں چکدی داریے۔ کل رات توں مینوں روڑی توں نہ چکدی داریے۔ تے پورے پنڈ چ بدنام ہو جاندا زلے شاہ۔ پورے پنڈ چ بدنام ہو جاندا زلے شاہ۔ زلیا، ہاں۔ میں کہیا تیرے باقی بھین بھرا تے ہو گئے، میں تینوں تے بچا لواں۔ آہ پیر دیکھ لا، لگدا سواہ والی شکرقندی پئی اے جی۔ چل ماڑا جیہا انگوٹھا چوس لے توں۔ لے انگوٹھا چوس لے، ٹھہر جا۔ یار زلے شاہ، توں یار توں میرے کول، میں اپنی امی نوں کہنا، تینوں پیسے لوا دے جائز کیش۔ توں داری بدل لا۔ اوئے، اوئے، میں کولوں پیسے، داری بدل دے یار۔ اوئے، اوہ مثال آ۔ صرف ہیرو۔ توں صرف اینا کر سکدا استاد جی، ایہہ شوٹ اینا لائن کہہ سکدا، خون، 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 ایہہ کہہ کے دوڑ جا۔ ہاں، ہاں، اوہ بھاویں۔ چل ایہہ کہہ ذرا، خون، خون۔ ایہہ اوہ بنے داڑھی والا جیہڑا نئیں خون کردا ہوندا استاد جی۔ اوہ داڑھی جیہڑا سائیڈ جیہڑا۔ ہاں، اوہی، اوہی، اوہ۔ میرے کو مارنے کے پیسے ملے ہیں، اوہ بنے۔ ہاں۔ چل یار، اوہی بنا لے جو تیرا دل کردا ای۔ نا، تہانوں پتہ نا، ایہہ ویکھیو ہن، نانا پاٹیکر دی، اک منٹ استاد جی، نانا پاٹیکر اے ذرا، تسیں فریم چیک کرنا، نانا پاٹیکر ہے کہ نئیں؟ ایہہ بھاجا پاٹیکر۔ ایہہ بگانا پاٹیکر۔ ہیں؟ آ گئے میری موت کا تم، اوہ والا کرنا۔ ہاں، ذرا کہہ۔ ایہہ بھاجی بھتیجا پاٹیکر اے۔ اوہ فیر اوہ گانا غائب ہون لگا۔ یار۔ آ گئے میری موت کا تماشا دیکھنے۔ سالا ایک مچھر۔ اوکے۔ ایہہ ہس کے کہنا؟ سالا ایک مچھر آدمی کو ہجڑا بنا دیتا ہے۔ سالا ایک مچھر، ایک مچھر سالا ہجڑا بنا دیتا ہے۔ اوئے، اوہ نئیں یار، مچھر نوں کہنا۔ اچھا۔ سالا ایک مچھر آدمی کو ہجڑا بنا دیتا ہے۔ مچھر نا، ایہنوں جو مرضی کہہ۔ چل۔ سالا ایک مچھر۔ بھاجی، میں ہلے زلے شاہ ای آں، اٹھاں۔ دس دینا ہن۔ یار، سالا ایک مچھر آدمی کو ہجڑا بنا دیتا ہے۔ سالا ایک مچھر آدمی کو ہجڑا بنا دیتا ہے۔ یار، چبڑاں نئیں بندیاں، نہ بنا اوہنوں، کرن دے ہور کوئی کم۔ اوہ تے ایہہ جو مچھر لنگھ گیا، سالا ایک مچھر۔ آ پورا تے کہیا نا ڈائیلاگ۔ پورا کنے تن دن دا سیگا۔ وینم تے the end والی پٹی چلا دے جی۔ لو، اک ہتھ ایہدے کولوں کرا یار، ایہدے اوہی۔ استاد جی۔ اگے کہہ، گرو سالو گرو، گرو، گرو۔ چل، بس اینا کو یاد ہونا تینوں۔ لیکن گرو تو اس جھرنے کی طرح جو پربت کی اونچائی سے گر کے بھی اپنی سندرتا کھونے نہیں۔ مگر گرو تو گرو، گرو، گرو سالو، گرو، گرو، گرو۔ لیکن گرو تو اس جھرنے کی طرح جو پربت کی اونچائی سے گر کے بھی اپنی سندرتا کھونے نہیں۔ اللہ دی قسم۔ گرو سالو گرو، ڈگو سالیو ڈگو، مگر ڈگو تو ایسے گرو جو سندد کی طرح، جو پروت سے گر کر بھی اپنی سندرتا کھونے نہیں دیتا۔ گرو، گرو، گرو سالیو ڈگو۔ نواں لفظ آیا۔ سالیو ڈگو۔ اچھا، پہلے غور ذرا کر لا، فیر کہیں ذرا، ٹھیک ہے؟ گرو سالو گرو، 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 اک ہو گیا۔ اوکے۔ لیکن گرو تو اس جھرنے کی طرح جو پربت کی اونچائی سے گر کے بھی اپنی سندرتا کھونے نہیں دیتا۔ اپنی سندرتا کھونے نہیں۔ پربت۔ چلو جی۔ پربت کی اونچائی سے۔ چلو۔ گرو، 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 سالو گرو، مگر گرو تو پروت کی طرح، جو اتنی اونچائی سے بھی گر کر اپنی سندرتا کھونے نہیں دیتا۔ سالا ایک مچھر آدمی کو ہجڑا بنا دیتا ہے۔ سپنا بہت دنوں بعد تمہیں، بہت دنوں بعد کیا، کاشی ناتھ آئیں گے، میرے کرن ارجن آئیں گے۔ میرے کاشی ناتھ آئیں گے۔ ایہہ منڈے چ دم ہے۔ اچھا، ایہنوں چھیڑو نا، میں حساب لا دیاں۔ ایدھر ہی کوئی ڈائیلاگ ہور بلاؤ۔ ایہدے اندر نا کافی کریکٹر جمع نیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایہنے تھوڑیاں فلماں کیتیاں، لیکن اوہ طاری ہو گئے۔ یار، جدوں اوہنے کہیا نا بئی گرو، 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 تے اگوں کہندا میرے او سالیو، گرو، گرو، گرو۔ فیر سی ایہہ نا گرو، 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 میرے او سالیو، تہاڈی میں، ایہہ ٹائپ the شروع۔ گرو، گرو، 70 دا گرو، 70۔ چل یار، اوہ کر توں۔ کیہڑا جی؟ اوہ کر۔ کاشی ناتھ۔ میں کہنا ڈینی والا، توں سنی ڈیول والا کہنا۔ کاشی ناتھ، ہمیں خوشی ہوئی تمہاری بہادری دیکھ کر۔ میں تو کچھ بسم اللہ، کاشی گیا۔ کاشی ناتھ۔ تمہیں بھی خوشی ہوگی یہ جان کر کہ آج کے بعد تم ہمارے گروہ میں کام کرو گے۔ یہ مزدور کا ہاتھ ہے کاتھیا۔ ایہہ لائن تیری۔ لوہا پگھلا کر اس کا آکار بدل دیتا ہے۔ یہ دولت خون پسینے سے کمائی ہوئی روٹی کی ہے۔ مجھے کسی کے ٹکڑوں پہ پلنے کی ضرورت نہیں۔ یہ مزدور کا ہاتھ ہے کاتھیا۔ چلو۔ ہاں۔ ایہہ کہیو جی مینوں۔ تمہیں بھی خوشی ہوگی یہ جان کر کہ آج کے بعد تم ہمارے گروہ میں کام کرو گے۔ یہ مزدور کا ہاتھ ہے کاتھیا۔ یہ کمائی خون پسینے کی روٹی کی ہے۔ Good, good. مجھے کسی کے ٹکڑوں پر کرنے کی ضرورت نہیں۔ واہ، واہ، واہ۔ گرو، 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 سالو گرو، مگر گرو تو ایسے کہ سندرتا کھونے نہیں دیتے۔ اوہ وی ہیگا اے یار۔ جنگل میں آ کے شیر کا پتہ نہیں پوچھتے۔ ہائے، واہ، واہ، واہ۔ جنگل میں آ کر کتا بھی ہیرو بن جاتا ہے کاتھیا۔ نہیں یار، طریقے نال ہونا۔ اوہنے کہیا، مجھے کسی کے ٹکڑوں پہ پلنے کی ضرورت نہیں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ جنگل میں آ کے نہیں۔ پنجرے میں آ کے۔ نہیں۔ گرو۔ کیڑے مکوڑوں کی طرح گلیوں میں رینگنے سے بہتر ہے یہاں جنگل میں رہو شیر کی طرح۔ پنجرے میں آ کے شیر بھی کتا ہو جاتا ہے کاتھیا۔ ایہہ کہنا لاؤڈ۔ چل، یہاں رہو شیروں کی طرح۔ پنجرے میں آ کے شیر بھی کتا بن جاتا ہے کاشی ناتھ۔ مجھے کسی کے ٹکڑوں پر پلنے کی ضرورت نہیں ہے۔ گرو، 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 سالو گرو، مگر گرو تو ایسے کہ آ لے، آ گر گئے۔ پروت کی طرح۔ پروت کی طرح۔ اوہ تہانوں گرو گرو سالیا کہن لئی ایہناں نے سارا ڈائیلاگ۔ تو چاہتا ہے، تو کہے تو میں بھونکوں، تو کہے تو کاٹوں۔ آ کہہ اچی۔ تو کہے تو میں بھونکوں؟ جی۔ تو کہے تو میں کاٹوں؟ جی۔ ہمارے ساتھ کام کرو گے تو نام ہوگا تمہارا، روپیہ پیسہ ملے گا، لوگ ڈریں گے تم سے۔ ڈرا کے لوگوں کو وہ جیتا ہے جس کی ہڈیوں میں پانی بھرا ہوتا ہے۔ ہمارے ساتھ کام کرو گے تو نام ہوگا تمہارا، روپیہ پیسہ ملے گا۔ لوگ ڈریں گے۔ لوگ ڈریں گے تم سے۔ ڈرا کر وہ جیتا ہے جن کی ہڈیوں میں پانی نہیں ہوتا۔ مجھے کسی مرد بننے کا اتنا شوق ہے تو۔ مرد بننے کا اتنا ہی شوق ہے تو کتوں کا سہارا لینا چھوڑ دے کاشی ناتھ۔ گرو، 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 سالو گرو۔ مر گیا بھائی، گرو، گرو، چالو گرو۔ مگر گرو تو ایہہ نہیں پتا لگا کہ کاشی ناتھ میں ہاں۔ گنو، گنو، چالو گنو، گنو۔ اوہ تے ہے ہی نہیں وچ۔ اوئے، اوہ ویسے ہی اوہدا ڈائیلاگ بن گیا۔ تیرا ناں کاشی ناتھ آ۔ سالا ایک مچھر آدمی کو ہجڑا۔ یار، اوہ نانا پاٹیکر صاحب دا وا جیہڑا سائیں۔ توں کہہ۔ چونے کی فیکٹری لگائی؟ ایہہ کیہدا وا؟ اوہدے اندر ایکٹر آ گیا۔ ہاں۔ طاری ہو گیا۔ کراؤ بچے کول ہن فلم پوری۔ بڑی گل آ ایہہ، ویسے توں کتے نہ کتے فلم کر سکنا۔ ایہنے کر جانی اے۔ ہے نا؟ ڈائیلاگ ڈلیوری بہت اچھی ہے۔ ہاں، بالکل۔ ایہہ اردو چ دو۔ اور فرید فلم ساری یاد۔ اردو چ دیو۔ اردو چ؟ ہاں جی، اردو چ۔ اردو میری بیسٹ آ۔ میں تینوں کہنا، میں تمہارا باپ ہوں۔ تو کہہ، نہیں، سونے چاندی کے محل میں کھڑا ہوا پتھر کا یہ بت میرا باپ نہیں ہو سکتا۔ ہاں، کہہ۔ ہر بچہ اپنے باپ کی انگلی پکڑ کر صرف اونا کہواؤ نا، سونے چاندی کے محل میں کھڑا ہوا پتھر کبھی باپ نہیں۔ ہیرو ہلے ماڑا وا، تینوں پتا ہیرو ہلے پہلا دن۔ میں تمہارا باپ ہوں۔ سونے چاندی سے کھڑا ہوا کسی کا باپ نہیں ہوتا، ہر پتھر کسی کا باپ نہیں ہوتا۔ گرو، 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 سالو گرو، مگر گرو تو ایسے جو آسمانوں سے گر کے جو پروت کھونے نہیں دیتا۔ ہائے، ہائے یار، پروت کھونے نہیں دیتا یار۔ واہ، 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 واہ۔ گرو تو ایسے۔ گرو، گرو، ہاں۔ ہر بچہ اپنے باپ کی انگلی پکڑ کر چلنا سیکھتا ہے، مگر میں نے قدم قدم پہ ٹھوکریں کھائی۔ استاد جی، ویسے جیہڑے دلیپ صاحب سن، ساڈا دور نہیں سی دلیپ صاحب سی تے بعد چ، یعنی ایہہ نہیں کہہ رہیا میں کوئی وی ساڈی عمر تھوڑی، عمراں بہت نیں، لیکن دلیپ صاحب نوں اسیں اینا ہن آ کے ویکھن لگے آں۔ جداں تسیں دسیا دلیپ صاحب نوں، اوہ جیہڑا سین تسیں کہیا نا، اک عورت دا، اوہ جدوں ایکسیڈنٹ ہو جاندا اوہدی بیوی دا، ماشاءاللہ فلم دا۔ تے اوہ بارش دے وچ اوہ بھجدے نیں۔ استاد جی، اوہ جیہڑی تڑپ جیہی اے نا اوہناں دی، اوہ میں غور نال ویکھیا۔ اے بھائی! اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے بھائی! اوئے ہوئے۔ ہے نا؟ بہت وڈا سی۔ اور کوئی میری بیوی کو ہاسپٹل پہنچا دو بھائی۔ اوئے ہوئے ہوئے۔ جدوں گڈی نال نسدے نیں، کہندے، "اے صاحب، اے صاحب، آپ کے بچے جی، اے صاحب۔" اوئے، مر گیا۔ میں ایہہ سوچدا کہ اک بندہ نارمل لائف چ عام گل بات کردا وی کی حال اے، میں کھانا، اردو وی بول رہیا، ایکٹ دے وچ اوہ ایداں اکدم ای بدل جاندا اے۔ اس بھائی دا بدلنا وی، اوئے ہوئے، بڑی گل اے یار۔ عباس والا حساب رہیا وا۔ دلیپ صاحب۔ کاپی کرن ڈیا اوہناں نوں۔ اے یکدم بدلدا وا، گرو گرو تے آ جاندا۔ ان کو ڈائیلاگ دو۔ بجھی کو آگ کہتے ہیں، جلی کو راکھ کہتے ہیں۔ مینوں اے توں اوہ کر۔ اردو کرنا ای؟ ہاں جی، اردو چ کراؤ۔ چل اردو کر۔ نہیں، نہیں، ایہہ کیہڑی اردو آ؟ ایہہ کیہڑی اردو آ؟ کتنے آدمی تھے؟ ہاں جی۔ ایہہ توں کہنا۔ اوکے۔ اچھا، فیر اسیں کہواں گے، سردار، تین۔ توں کہنا، وہ تین۔ ہسنا پہلے۔ اور تم چار۔ نہیں، دو۔ اسیں کہنا، سردار، دو۔ توں کہنا، وہ دو اور تم تین۔ ٹھیک اے، چل۔ کتنے آدمی تھے؟ دو سی بھا جی اوتھے۔ وہ دو، تم تین، پانچ۔ ہاں۔ پھر بھی ہار کے آ گئے۔ ہاں۔ اس کی سزا ملے گی، برابر ملے گی۔ گرو، گرو، گرو سالو۔ واہ۔ میرے کول گبر نہ کٹوا دیو ہنے، گرو، گرو۔ بڑی گل اے یار، ماشاءاللہ۔ یہ ہاتھ ہم کا دے دے ٹھاکر، یہ ہاتھ ہم کا دے دے ٹھاکر۔ چل ایداں ای۔ یہ ہاتھ ہم کو دے دے ٹھاکر، یہ ہاتھ ہم کو دے دے ٹھاکر۔ اگے ہتھ رکھ، منہ تے اگے ہتھ رکھ۔ آ بھا جی، رولا نہ پاؤ لوک، ہیں؟ ہتھ دے دواں کہ بھا جی، میرے کول پاس آ۔ تسیں دیکھ لو، جیہڑی تہاڈی فلم ہو رہی اوہ چ دیکھ لو، میریاں چار فلماں چ میں ایہنوں سائن کر لیا۔ میں اکو ای بناؤنی آ، میرے ولوں تے فرسٹ توں وی اتے آ ایہہ، وی فرسٹ توں وی پہلوں آ ایہہ۔ کیہڑی چیز؟ یہ ہاتھ مجھ کو دے دو ٹھاکر۔ او دے دے، دے دے۔ صحیح گل، صحیح گل اے۔ ایہنے پتا تے دستانے لے کے دینے۔ توں یار اوہ لا دے سدھے کر۔ جی۔ میں سارا کجھ کر سکدا، تسیں اکھاں چ اکھاں پا کے فیل تے چیک کرو ذرا۔ ہاں جی۔ یار، اینی دیر چ کی پتا لگدا وا؟ ہاں۔ لگ جاندا پتا۔ ہاں جی۔ توں اوہ کر جیہڑا نہیں ہونا۔ آ جا، کچھ نہیں کہاں، آ جا۔ اوہ کر۔ ایہہ، اوہ عزت لٹن والا۔ ہاں، ہاں۔ چل وی۔ آ جا، کچھ نہیں کہاں گا۔ آہی۔ کچھ نہیں کہاں گا، فیر اوہنوں کاہتوں کہندے آ جا؟ ہاں۔ چل بئی۔ آہی رواں گے۔ کیہڑا؟ نہیں، نہیں، آہ ہیروئن آ۔ ہیروئن اوہی اے تیری۔ ریہرسل واسطے آئی اے۔ چل ذرا ایہہ پوری فیل لے کے۔ آ جا، کچھ، اکھ وی، کچھ نہیں کہاں گا۔ آ جا، چل۔ ہاں، ہاں۔ ساندل میرا ناں اے، میری گل سن لے۔ میں تینوں کچھ نہیں کہاں گا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، جے میں تینوں کچھ کہہ وی گیا، تینوں بھیڑا طرح رکھاں گا، میرے نال چل۔ تینوں میں کتے ویاہ وی کروں گا، تینوں کتے چنگا جیہا بندہ دیکھ کے نا تیرے ہتھ پیلا کر دوں گا۔ تسیں ہیروئن تاں کوئی چنگی جیہی پا لو۔ فیل استاد جی، فیل۔ او بہہ جا۔ کم کر کے دکھایا اوہدا، کم بولیا، کم وجا اوہدا۔ او میرے ہیرو چغلاں مارنے آ۔ لالا، دو ڈبے گریس دے کھا کے بیٹھی اے۔ کھا کے بیٹھی۔ ہاں جی، کوئی ماما ٹھاکر والا گانا۔ چل۔ ہاں، ماما ٹھاکر۔ دیکھیں کم کر کے دکھاندا۔ ایہہ نانے دا منڈا جیہڑا وا ماما۔ تیری لت جڈا وا، اوہدی ویکھ ڈائیلاگ ڈلیوری چیک کر۔ توں کھوتے جڈا ہو گیا، ککھ وی نئیں۔ کیسی اوہدی اردو، تلفظ کیسا اوہدا؟ مینوں داڑھی تے پلوتی بہت ماڑی دتی ایہناں نے۔ تسیں میرے کول کوئی بدلہ لیا؟ او توں کم والا جی نئیں گا، بدتمیز آ توں۔ اچھا یار، توں دس دے کداں دا تینوں رول چاہیدا؟ مینوں کوئی، آہ دیکھو نا بئی ہن۔ غیرت توں خالی کوئی دے دیو جی، اوہدی پریکٹس وی اے ایہدے چ۔ اوئے، غیرت والی ہے ای نئیں پال بتی، لے جا، جا کتے فیر تر کے آ، ایتھے بیٹھی آ۔ مینوں ہلکے ہلکے تارے نئیں دکھدے ہوندے، پھل پھل دکھدے ہوندے؟ ماراں مکی ایدھروں، تینوں ہنے ای تارے نظر آ جان گے۔ آہ دیکھ لو جی، ایہہ فلم چ ایداں ای کروگی میرے نال؟ استاد جی، کوئی ایداں دا سویٹ جیہا ڈائیلاگ بناؤ، جس نے آم چوپ کے نہ کھایا، اس نے زندگی کا مزہ نہ لیا۔ ہاں۔ زندگی کا مزہ تو کھٹے میں ہے ٹائم۔ ہاں جی۔ ایہہ دیکھو نا بئی جداں ہن شلپا شیٹی جی بیٹھے نیں، شاہد کپور صاحب نے اوہناں تے ہتھ رکھیا۔ شاہد کپور۔ ہاں، ہور کون؟ اچھا۔ شاہد کپور ای آ۔ ہاں۔ اچھا۔ اوہنے آہ رکھیا ہویا جھولی سر تے، ہلکے ہلکے تارے ڈگ رہے، ہلکی ہلکی پتیاں ڈگ رہیاں۔ تے اوہ گانا لگا اے، کل صبح تجھ سے میں، اوہ میرے عین ہتھ والاں چ ہتھ میرے۔ لیکن خدا دا واسطہ، میرے کول روپیہ 500 کولوں لے لو، ایہنوں یا کتے نوا دیو یا کوئی بال بالکل سوہنا ایتھے بٹھا لو، اوہ مارے۔ چلو یار، تسیں گانا کرو ذرا۔ توں وی شاہد کپور۔ میں گاؤں گا تے توں سنک کرنا جداں ہیرو کردے۔ چلو جی۔ ایہہ شاہد کپور اے کہ بتاؤ مطلب۔ ایہہ شلپا ٹھیٹھی آ۔ وی صاحب، ہن تسیں ایہہ شلپا شیٹی وچ دیکھیں میرے آ جاؤ۔ چل بئی، اودھر آ دے۔ رم جھم کے گیت ساون گائے، ہائے بھیگی بھیگی راتوں میں۔ ایہہ انج کون، انج کون؟ بھاجی۔ اودھر کر نا مونہہ اوہدا۔ نئیں، حفاظتی اقدام اپنے اپنے آ، اوہنے اپنا اثر دکھا دینا وا۔ تہانوں نئیں پتا اوہنے زہر کل بھرایا وا۔ نئیں مٹھا جی، اک واری نئیں بھاجی۔ نئیں یار، کر کے دے، اوہ ڈمی آ یار مٹھے دی۔ بھاجی، میں تہانوں، میری سنو، ادھی فلم دا خرچہ میرا، آہ پلوتی بدل لو، تہاڈی مہربانی۔ یار، کوئی ایہی اے پلوتی یار، اللہ دے بندے، اک ڈمی آ۔ ڈانسر دیکھیا کدی تسیں؟ جدوں ڈانسر ڈانس سکھاؤندا نا پورا ہیروئن نوں، تے اوہ ایڈا موٹا جیہا ہوندا، عجیب جیہا، تے سٹیپ دسدا، اس توں بعد ہیرو نے آؤنا، اس توں بعد ہیروئن نے آؤنا۔ توں ایہدے تے ای سارا لک بنھ لیا وا۔ تسیں ریہرسل چ دماغ خراب۔ فلم تے میری توں ایکٹ تے کر کے دکھا سانوں۔ اوہنوں کہی جانا، اوہ نئیں صحیح، اوہ نئیں صحیح۔ ہن کی کریے ہن؟ اصل فلم ریہرسل چ وی لیا کے بہا دتی، اصل ہیروئن سجا۔ ہاں، جدوں بچا ای نہ ہو جانا، میں ساڈے کول کرا لو، ہاں جی۔ جاچ نہ نا ہووے جدوں بندے نوں، اوہ فیر ایداں ای چولاں ای ماردا وا۔ جاچ ای ہے نئیں۔ آہ دیکھ، ہودی دا پیپ گلیا، آہ دیکھو بانہہ کیسی۔ وی توں بانہہ کی گل متھے تے رکھنی توں میری۔ استاد جی، تسیں لچک نئیں دیکھی، جدوں کہیا مینوں شلپا شیٹی بن۔ آہ شلپا لگیا وی۔ آہ دیکھو، لگدا املیپے the order لا کے آئی۔ ہاں۔ چل، کوکو کوک ستی ساں، ڈاڈھی تھکی ٹٹی ساں۔ تیرا وا۔ کوئی روڑا مار جگا گیا، اوہ کون سی گورے پنڈ وچ اگ جیہی لا۔ آہو۔ آہو، ایہہ وا۔ آہ ٹائپ۔ چلو توں ایہہ کردار کرنے ایویں نئیں۔ ہن تسیں بس مٹھا ای بہنا وا، ہن کوکو اوہ سوئے گی، کوکو کوک تہاڈی جھولی چ۔ تے چلو جی، استاد جی، ادھر۔ کچرے سے اٹھا کر سٹار بنا دیں گے، وہ تمہیں کچرے سے اٹھا چلو جی۔ واسطہ وا۔ چلو، لو جی، توں ہن ہیروئن آ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ تے توں ہن ایکٹ کرنا وا۔ یار، کی یار بکواس۔ بھاجی، اوہ بانہاں والے ملدے اینے نیں چڑھاؤن والے، اوہی چڑھا دیو چٹے جیہے لے کے، خدا دا۔ چڑھا داں گا۔ چلو جی، چلو ذرا۔ ایہدا ہیرو قوالیاں دا کم کردا۔ ایک۔ کوکو کوک ستی ساں، ڈاڈھی تھکی ٹٹی ساں، کوئی روڑا مار جگا گیا۔ اوہ کون سی گورے پنڈ وچ اگ جیہی لا گیا؟ اوہ کون سی گورے پنڈ وچ اگ جیہی لا گیا؟ لو جی، میں لگا واں۔ تسیں ایہدے تے واجا یوز کرنا، ایہدے تے تونبا یوز کرو، طوطے نئیں اڈ جانا۔ او یار، اوہنے گورے پنڈے تے جدوں کہیا نا اوہنے گورے پنڈے تے ایداں، اوہ کڈا پیارا۔ لو جی، میں فلم نہ کراں گا اگر ہیرو پوری فلم دے وچ برقعہ پا کے پھرے۔ تاں جی، اوہ وجا دے اک واری، منڈیا دوپٹہ چھڈ میرا۔ ایویں دھناں ضائع نہ کری جاؤ جے کہ ہیرو دیکھو، ایہدا دف نہ کم لوو جے لینا وا۔ ایہہ باجے والی نہیں ہیگی، تونبا منگاؤ کسے کول۔ میری سن لو گل، ایہہ ڈفلی والی آ۔ ایہدا گانا گڑوی نال وی بن جانا وا، تسیں ایویں باجا نہ وجایا کری جاؤ۔ گھڑا وی وج سکدا۔ ویکھ وے۔ منہ سڑیا کہ نہیں؟ دن چڑھیا کہ نہیں، ویکھ وے، دن چڑھیا کہ نہیں۔ او یار، ایداں نہیں، ایڈی ایکٹیو نہیں اوہ رات نوں۔ اوہ ستی کہہ رہی کہ ویکھ وے دن چڑھیا کہ نہیں۔ ساری رات گزاری رل کے، تیرا دل ہالے بھریا کہ، نال ایہنوں انج انج انج۔ نہیں، ایداں نہیں، توں سادہ سادہ ہی۔ چلو جی۔ ویکھ وے دن چڑھیا کہ نہیں۔ میں پھسوں۔ ساری رات گزاری رل کے، ساری رات گزاری رل کے، تیرا دل ہالے بھریا کہ نہیں، ویکھ وے دن چڑھیا کہ نہیں۔ یار واہ۔ خدا دی، آہ جیہڑی کڑی نے میرے بارے نا ایہہ برفی توڑدا سی، ایہہ کر کے۔ ایہہ جداں دی ہیروئن پا لئی، دن چڑھنا۔ میں کہیا، ویکھ وے دن چڑھیا کہ نہیں، کہندا پر میں پھسوں چا۔ سرت تے نہیں لگی؟ لگی آ، پالمتی لگی آ۔ آہ دیکھ، خدا دا واسطہ، کتے جا کے۔ پالمتی۔ آہو، جا۔ مٹھا جی، ہن تسیں اک گانا گاؤنا وا۔ استاد جی، میں اک گانا تھوڑا جیہا ایہناں نوں۔ ہاں جی، ہاں جی۔ چلو جی، تسیں اوہناں نوں ویکھ کے کہنا وا، جو میں کہواں گا، لپ سنک کرنی تسیں۔ میری ایکٹنگ ٹھیک؟ ہاں، ہاں۔ بہت پیاری، ماشاءاللہ بٹیا، بہت پیاری۔ نہیں، نہیں، ایہہ مٹھا جی، اودھر ویکھو ذرا۔ چلو۔ مکھ تیرا چنا۔ زبان دیکھ لینا کیسی ماری، برگر کھا کے پی۔ زبان کاہتوں مارن ڈئی؟ مکھ تیرا چنا کڈا پیارا لگدا ای۔ جھکدا وی نہیں کہیدا ہوندا، ایتھے آ کے دیکھ کلوز توں کڈا زوم کر کے کڈا ماٹھا وا۔ اوئے ماٹھو چل۔ ایہنوں زوم تاں کرو ماڑا جیہا، صبر تاں کرو بئی میں بیٹھا کتھے آں۔ اوہ فلم ہٹ ہونی۔ اکھاں بند کر، اینا بول، سرا سن لے، کہنا توں۔ فرید صاحب، گل اوتھے ہی آ گئی جیہڑی میں شروع کیتی سی کہ خوبصورتی نوں ہی کیوں لیایا جاندا اگے۔ ہاں۔ ساڈے ورگے جیہڑے یار او بھائی کم شکل یا قبول صورت لوک آ، اوہناں نوں کیوں نہیں ہیرو بنایا جاندا؟ ہن ڈائریکٹر لا دیوے کروڑ روپیہ، ہیروئن ہووے آہ، اگوں 1600 وٹ ہووے، تے فیر اگلے نے خوبصورتی لیاؤنی آ۔ اک واری ذرا غور نال۔ سینڈوچ اگ لگ جانی۔ مکھ تیرا چنا کڈا پیارا لگدا اے۔ اے جا توں طبلہ وی ہتھ چ لے جانا۔ مینوں اوہ تاں لیاؤن دے مینوں، آخری فلم آ۔ مینوں تے ایہہ ڈر اے میرے تے اونترا تیزاب نہ پا دے۔ چلو۔ تے ایہی اے، تھوڑی چمک آ جائے گی۔ چلو۔ چل مٹھو، تاڑی کر، چل۔ مکھ تیرا چنا کڈا پیارا لگدا اے ہو، چن تیرے اگے سانوں گارا لگدا اے ہو۔ کہندا سانوں گارا لگدا اے۔ کالا کالا۔ دس کی مقابلہ اے جھوٹ دا تے خچ دا۔ توں ہن حدوں پار ٹپ رہیا واں۔ تیرے بلاں سامنے گلاب نہیں او سجدا، رنگ پیلا پیلا جیہا بس۔ ایہہ مہینہ وی سورج اگے کھڑی رہوے، پیلی ہو کے مینوں پھڑ لے۔ جدوں کیمرہ بند ہوندا نا، توں فیر کہندا وا، دانش میرے لاگے نہیں بہندا۔ ایہدیاں حرکتاں دا پتہ نا، جنا ایہہ بولدا منہ نال، اس توں زیادہ بولدا وا۔ منہ نال۔ استاد جی، میری سنو گل، فلم کتے کالے دور دی بناؤندا اے تے 70 سال پرانی فلم، ہیروئن کیہڑی پا لئی یا ایہدی اکھاں چ کھپا۔ ہاں، واہ، واہ، واہ۔ کیوں؟ اوئے۔ ہیرو نوں اوئے۔ چل یار، توں کوئی گانا کر ایہدے نال۔ ادھر مشہور کر، توں تیرا گانا کر۔ چلو جی۔ چلو جی۔ 16 برس کی۔ اوہ میں نہیں، نہیں، 16 برس کی نہیں۔ ہاں، ٹھہر جا۔ گانا ڈائریکٹر صاحب دسن گے۔ جے اوہناں دا پیئر ہٹ ہویا، چل بئی۔ چیلا کر کے پچھے ہو رہیا۔ 1، 2، 3۔ جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا، ساری زندگی رہواں گی گجرا۔ گوری گجری، میں تیرے وچ۔ ساری زندگی رہواں گی تابعدار گجرا۔ جپھی گھٹ کے چھڈے ہن۔ میں تیرے پچھے اجڑی، توں میرے پچھے اجڑی، ایویں نئیں کملی ہوئی، تیرے جیہا۔ میری ٹیٹو۔ جپھی چھڈے جے اک وار گجرا، جانی نے جانا اے گھر گجرا۔ جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا۔ میرا، میں تیری، میں تیرے پچھے اجڑی، ایویں نی کوئی ہونی، تیرے۔ لو جی، گھنٹے کو بعد آ کے ڈائریکٹر دی لاش لے جانا جی۔ چلو چل اوئے، میری ٹیٹو نوں کی ہویا؟ او بس یار استاد جی، آہ کیہڑا کم ہویا؟ سین چل رہیا فلم چ۔ او سین دے وچ نا۔ اوئے، میں تاری کر لیا۔ ہٹ نہیں ہونا۔ او میں تیرے لعنت پاواں۔ نہیں۔ او پھپھی گٹ کے جے پاوے اک، ساری زندگی۔ چنگا، چنگا، چنگا۔ فلم ہٹ آ، ہٹ آ، فلم ہٹ آ۔ فلم ہٹ آ، فلم ہٹ آ۔ سیریس واسطے۔ جپھی گٹ کے۔ او بھائی۔ 2 منٹ کیمرے بند کرا۔ ایدھر آ جا۔ میری دھی۔ ایہہ کون ہوندا بئی جپھی گھٹ کے تے پاویں اک وار گزرا، کہندا، "پڑھی جو، پڑھی جو، پڑھی جو۔" ایہہ پڑھی جو کیہڑا؟ ایہہ گائی جو۔ ایہہ گائی جو ہوندا وا۔ مل کے گاؤ۔ ہاں۔ میرے کول کھا لو، ایہہ شفقت چیمہ صاحب آ گئے۔ جی ویکھیا، ایداں سین کری دے۔ کیہڑا سین؟ ایہہ فٹ آ، اوئے جناب۔ فٹ نہیں، اوہدا ویاہ کراؤ۔ آہو۔ اوہو۔ اللہ دیا بندیا۔ چڑھ کے آیا، ہیروئن دا کی حال کرتا۔ چڑھ کے اوہ لتھن نہیں سی ڈیا، پتہ نہیں کی۔ ویکھ میری گجری ویکھ۔ اوئے اپنی گجری ویکھ تے میری چنگڑی ویکھ۔ یار۔ میری ٹیٹو۔ میں باس، میں تینوں سچی میں شغل نہ کریں ہن۔ نہیں، تہاڈی فلم چل جانی۔ ایہو جیہا پاؤنا نا، میں تینوں دس دتا۔ ایدھر ویکھ، ایہنوں کہندے پنجابن۔ چما چما دے دے، چما چما دے دے، چما۔ جمعے کے دن کیا جمعے کا وعدہ، جمعے کو چھوڑ دیا جمعے کا وعدہ، پھر آ گیا رے اب چما، چما، چما دے دے۔ چل اپنا وی چمے والا۔ اگے میں چما، چما دے دے۔ میں کہ انج کیتا نا، اللہ دی قسم، ایتھوں چھتر پھر گئی میرے۔ آہ ویکھو۔ چل چما، چما دے دے۔ میں کون چما؟ کسے دوست نوں لے کے، میرے کول تے نہیں لیا جانا۔ او میرا آ گئی چما۔ ایدھر آ۔ ہیلمٹ پا کے بہہ، اوہ چما تیز کرایا وی۔ چلو۔ کی ہویا میری چما نوں؟ منہ لکاؤندا پھرے گا توں فرید۔ اوہدے حساب نال تاں مخیل اڈن ڈئی۔ استاد جی، پتہ کی گل آ؟ اوہ سیریس وا، تسیں کداں کرن ڈئے؟ تسیں شغل کرن ڈئے۔ نا یار، عباس، ایداں آرام نال بہہ کے گل کر۔ میں یار ہن عزت یار سب دی سانجھی ہوندی، نہ کر یار عباس۔ اوہ لال دوپٹہ لاہ دے، کسے ٹائم ویہڑا ہی بن جاندا ای اوہ۔ سانجھی تے ہوندی ہووے تے۔ مینوں اگے وی اک دو اک میں گانا گانا وا۔ توں جے میرے ہمیشہ کول رہویں، وے میں دنیا نوں کہہ دواں پرے پرے۔ دل دے کے دنیا توں کون ڈرے، دل دے کے دنیا توں کون ڈرے۔ توں جے میرے ہمیشہ کول رہویں، او میں دنیا نوں کہہ دواں پرے۔ چما، چما دے دے، چما، چما دے دے، چما، چما دے دے۔ جمعے کے دن کیا جمعے کا وعدہ، چھوڑ دیا جمعے کا وعدہ، پھر آ گیا اب چما، چما، چما دے دے۔ چما، چما دے دے، چما۔ نیڑے آ، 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 ظالما وے، میں مر گئی۔ آ، آ، آ۔ اگ بدلاں نے لائی۔ جی بس کرو یار، ایہہ کیہڑی گل ہوئی؟ میں دہائی۔ مینوں مار گئی تیری بے وفائی۔ نیڑے آ، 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 ظالما وے۔ میں ہیرو ہتھوں نکل گیا بھائی۔ ہیرو دی بازی پے۔ میں ہن تیرے سچی مچی دھک دھک کرنے لگا ہوں۔ دھک دھک، او میرا جیرا کرنے لگا۔ سئیاں پئیاں توڑنا، چیکدیاں توڑنا۔ دھک دھک، دھک دھک کرنے لگا۔ اودھر وی جا۔ اودھر جا۔ بھرا۔ جے پیو دا گانے پنج کرنا، ایدھر جا کے دکھا اک۔ اک گانا میں گان لگا واں۔ ایدھر آ، ایدھر آ۔ ہیرو نا استاد جی آ۔ نہیں، میں ہیرو ہی گانا۔ آہو، توں ہیرو، استاد جی ہیرو۔ استاد جی آ ہیرو۔ آہو۔ نہیں اوئے۔ عاشق بنایا، عاشق بنایا، عاشق بنایا آپ نے۔ عاشق بنایا، عاشق بنایا۔ کابل کی دعائیں لیتی جا، کیا تجھ کو سکھی سنسار ملے۔ چوم لوں ہونٹ دل کی یہی خواہش ہے، بات یہ میری نہیں، پیار کی فرمائش ہے۔ بھاجی، آ ویکھ لو، کرن کی ڈیا وا یار، ایہہ نہیں کم ہیگا۔ آرام نال، سکون نال۔ مساں اوہ ایہناں کماں چوں نکلیا وا استاد جی، تسیں ہن فیر اوہنوں وچارے نوں۔ اک گانا میں ہور گانا استاد جی۔ اوہنے جداں بچے پالے آ نا، چھڈ دے اوہنوں بھائی۔ آج کل تیرے میرے پیار کے چرچے ہیں زبان پر۔ ایہہ نہیں صحیح، میں تینوں دسدا ہاں۔ چھو لینے دو نازک اوئے اودھر۔ اوہ ایڈے مسافر تے کر لا، ہیں؟ تے اکھاں وی پٹھیاں کردا ای۔ اوئے آ ویکھ تے صحیح، صحیح۔ میں تے کہیا چیزاں کر۔ اک منٹ۔ او بھائی، ذرا۔ میں تے کہیا چیزاں کرن ڈیا تے اکھاں وی پٹھیاں کر۔ دل، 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 میں تیرے پیار میں کھویا، میں ساری رات نہ سویا، میں کیا کروں؟ کیا کروں؟ جا، جا، جا۔ جا، جا، جا۔ مجھ کو تجھ سے ہوا ہے۔ نہیں، سن نا گل۔ دل یہ تجھ پہ فدا ہے، میں کیا کروں؟ چلو نا، لگے رہو۔ اوکے ناظرین، لو you. اپنا خیال رکھو۔ چلو یار، چلو لائٹاں بند کرو۔ نہیں، نہیں، لائٹاں بند کرو۔ چلو، چلو۔ پلوتی، توں ہی آ جا۔